سبحان اللہ مشاعرے دا باقاعدہ آغاز کرنے ہیں مشاعرے دی نظامت دے فرائض نبھاندے ہیں سب سے پہلے میں اپنے چند اشعار پیش کرنا ہوں تے باقی شعراء کرام نوں گزارش کر سا کہ ٹائم دا ذرا خیال رکھا جائے میں آپ بھی ٹوٹی پھوٹی شاعری کر لینا ہوں تو شاعراں دا اے بڑا دل دی خواہش ہوندی ہے کہ دو تین چار پانچ نظمہ پڑھ لیتے جو لیکن اگر ایک غزل نظم پڑھ لیتی جائے تبرک دے طور تے آج اس عالمی کانفرنس وچ تے میں مشکور رہ سا یہ غزل چند اشعار پیش کرنا ہوں کچھ دوستاں نوں سامنے مزاحیہ شاعری دا بھی ریکویسٹ کی تھی تو وہ مزاحیہ شاعری لے کے آئے لیکن میں اپنی عام جی غزل دا چند اشعار پیش کرنا ہوں یاد اس دی جد آسی تو وعدے ایک سی ہاں جی کہ پہلے سے کہ پریشان ہوئی ہیں یاد اس دی جد آسی تو وعدے ایک سی ہیں دل جد بھی ستاسی تو وعدے ایک سی ہیں اس دے دیتے زخم تا سب پار گئے ون اس دے دیتے زخم تا سب پار گئے ون زخم نواں لگا سی تو وعدے ایک سی ہیں ہاس ہاس کے رقیباں دے نال ملدا وے ساڑھے نیڑے آسی تو وعدے ایک سی ہیں اللہ خیر کر سکے ساڑھے وس دے کارتے آسے پاندا وے اپنا کار وس آسی تو وعدے ایک سی ہیں ساڑھے وس دے کارتے آسے پاندا وے اپنا کار وس آسی تو وعدے ایک سی ہیں دل دا پانی پی کے پھل دے پھول دے نے دل دا پانی پی کے پھل دے پھول دے نے اپنے بوٹے رسی تو وعدے ایک سی ہیں تو محفل دے وچ غیراں نوں بلاندا وے غیراں نوں بلاندا وے ندیم نوں جد بلاسی وعدے ایک سی شکریہ جی ایک عرفی کسی ٹائم وچ کچھ امریکہ انگلینڈ وغیرہ دے کار لوکاں نوں جانے دا بڑا شوق ہے اس دے بارے وچ کچھ مشاعرہ سانے کیتا ہے ملا جلا اس دے کار میں ایک عرفی کہی اس دے بعد میں شعراء کرام نوں دعوت دساں کہ میرا تکیہ امریکہ انگلینڈ تے نہیں میرا تکیہ امریکہ انگلینڈ تے نہیں یہ دوسرا سٹیشن ہے جی اتنا نمبر نہیں گانا میرا تکیہ امریکہ انگلینڈ تے نہیں نہ ہی روس کوریا جاپان ہوتے میرا دیس ملک خدا داد ہے وے صدا قائم روے اس جہان ہوتے ان کو زبان ندیم ماں بولی میری بولنا واجب ہر ان کو وان ہوتے استاد جوش مرحوم فرما گئے نے منو فخر ہے اپنی زبان ہوتے شکریہ جی شکریہ میرا تکیہ امریکہ انگلینڈ تے نہیں نہ ہی روس کوریا جاپان ہوتے میرا ملک ملک خدا داد ہے وے میرا ملک ملک خدا داد ہے وے صدا قائم روے اس جہان ہوتے ان کو زبان ندیم ماں بولی میری بولنا واجب ہر ان کو وان ہوتے استاد جوش مرحوم فرما گئے نے منو فخر ہے اپنی زبان ہوتے بہت شکریہ جی